زور تیرا نہیں لگ رہیا، میں بنھنا۔ رون دا کوئی کم نہیں تیرا، آئی سمجھ میری؟ رونا نہیں۔ ہن توں اس طرح کری کھڑ بڑا۔ سارے ویڈیو دے پروف ہن بھئی ایہہ نہ کوئی کہوے کہ سس تے شوہر نے زیادتی کیتی۔ کیوں بھئی؟ دوپہر دی نیند پوری ہو گئی تہاڈی؟ آہ دیکھو باہر ماشاءاللہ کنا سوہنا موسم بنیا ہے، کنی سوہنی حبس بنی ہے۔ آہ بدل ویکھو، ایڈی سوہنی حبس بڑے عرصے بعد بنی ہے نا۔ نال ہی نا میں مصالحے جیہڑے چک کے تے کچن چ رکھ لواں۔ تھوڑی جیہی میں زردی جیہڑی ہے نا جنت واسطے رکھی سی، میں کیہا اوہنوں کھلانی آں۔ تے دھپ تے بہہ کے نا سالن بنانا وی سوکھا کم نہیں ہیگا، یا سمجھو کہ دھپ، تسی کہو گے دھپے کیوں بہہ کے بناندی ہے۔ تے چلو ہلکی پھلکی بدل جیہا سی نا، اس کر کے میں بنان لگ گئی۔ پر بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے جی عمران نے نا دروازے دے اگلی سائیڈ تے نا اٹاں لگا دتیاں تے نا ہن سیمنٹ لاواں گے۔ ایہدی وجہ ایہہ وا کہ ہن تھوڑی دیر ہوئی ہے تے کوڑ کیلا نا اتھوں لنگھ آ جاندا وا، کیونکہ جگہ کافی سیگی۔ اس کر کے اسی کیہا جگہ نا بند کر دئیے، ہور وی کوئی چیز آ سکدی ہے تے اسی نا ایہہ اپنی جیہڑی سیفٹی کرن لگے۔ ایہہ جی اٹ کڈھدے آں تے تہانوں اتھوں نا فاصلہ دکھانے آں بھئی کنا فاصلہ۔ ایہہ دیکھو کنا فاصلہ ہے تے اتھوں دی نا اندر چیز چلے جاندی سی، اس کر کے نا اینا کو راہ جیہڑا نا بند کر داں گے تے سیمنٹ وغیرہ لگا داں گے تے آسانی نال آ جا سکدی چیز۔ الحمدللہ جی، ایہہ میں دروازے دی جیہڑی تھلے سپیس سی، ایہہ ہن ختم کر دتی ہے تے اگوں زیادہ ڈاؤن ہو گئی سی، فیر میرے کول لال مٹی پئی سی، اوہ چک کے میں اگے پا دتی ہے۔ مقدس، آئیں اک منٹ۔ موسم جی بڑا خراب ہو گیا، اچانک جی کالے بدل آ گئے نیں۔ ایہہ دیکھو، اوہ سورج صاحب ہوری کھڑے آ تے نال چٹے بدلاں نوں گل نال لایا تے نال ہی کالے بدل آ گئے جی۔ آہ دیکھ، آہ میں بنا لیا، ہن تاں کوئی چیز تھلوں نہیں لنگھدی۔ ڈر ہی رہندا سی گرمیاں دے وچ کوئی سپ سلنگ نہ آ جاوے، کوئی کیڑا پتنگا۔ ہن دروازہ بند کر نا، تھلوں کنی کو جگہ بچدی ہے، بند کر نا بالکل۔ ایہہ دیکھ۔ ویری گڈ۔ ہن تھلوں میرا خیال ہے کہ ادھی انچ دی وی جگہ نہیں ہے۔ نہیں، زبردست ہو گیا۔ ہیں؟ ایتھے ڈر رہندا سی، چیزاں ایتھے ہی ہوندیاں سی۔ کرلا وی جی اج صبح آیا تھلیوں۔ اودوں جیہڑا سپ آیا سی، جدوں تسی ڈگے سیگے بالے توں، ہاں۔ سلپ ہو کے ایتھے ڈگے۔ اودوں وی نا اوہ ایتھوں ہی آیا سی، کیونکہ ایتھے جگہ نا کھلی ہوندی، ہن اودھرلی سائیڈ تے آپاں جے نہیں، ادھروں میں وٹا رکھیا ہویا، ادھروں وی کوئی چیز نہیں آندی۔ نہیں، ادھروں تاں ہن اک آپاں ٹوٹا رکھیا نا، وی ادھروں تے رستہ بند سیگا، ادھروں کھلا سیگا تے اس کر کے ادھروں ہی چیز آئی۔ ہن ایہدے اتوں کوئی لنگھنا شنگھنا پیر رکھ کے نہیں ہیگا، ایہہ ہن سک لوے، اتوں بارش دا وی موسم بن گیا، کتے خراب ہی نہ ہو جاوے۔ کنڈی لا دے۔ تسی صحیح کیتا۔ اگوں لال مٹی پا دتی، میں کیہا موٹر سائیکل دے نال نا ایہہ اگے دباؤ پے کے ٹٹ نہ جاوے۔ ایہہ وی صحیح ہو گیا۔ نہیں، آہ جیہڑا تسی اٹاں دو لائیاں نا، ہاں، ایہہ دو اٹاں لا تے سائیڈاں تے مٹی پا دتی۔ نا موٹر سائیکل چڑھاؤ۔ کی بنان دا ارادہ ہے؟ اج آلوآں دا سالن۔ آلوآں دا سالن؟ نہیں، انڈیاں دا سالن۔ اچھا، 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 انڈیاں دا سالن۔ انڈیاں دا سالن بنانا وا۔ میں کیہا بھاویں مینہ آوے، بھاویں ہنیری آوے، جو مرضی ہووے، آپاں ہانڈی تیار کرنی کرنی۔ اچھا۔ ہاں، پر رات دے کھانے دے وچ سوچی پئے جاندے آں کہ کی کھانا، روٹی کاہدے نال کھانی ہے، سوچو ہن سارے۔ تے گلاں نال روٹی کھا لئی، ایہدے چ کاہدا رولا؟ چل چھیتی آ جا فیر۔ پر ایدھر دیکھو نا۔ چلھا وچارا انتظار کر رہیا۔ ہیں؟ سیونک نا اپنا پیچھا نہیں چھڈنا۔ کی سیونک نوں؟ اوئے ہوئے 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 ہوئے، آہ دیکھو جی پکی دیوار ہے تے پکی دیوار تے وی سیونک لگ گئی ہے۔ سیونک نا لوہا وی کھا جاندی، لکڑ وی کھا جاندی۔ مینوں لگا سیونک دا ایہہ شہر ہے۔ پتھر وی کھا جاندی۔ ایہہ شہر ہی سیونک دا۔ آپاں ایویں وچ ترے پھردے آں۔ زبردستی ہے اپنی۔ ایہناں دا وس نہ چلے، بندے وی کھائی۔ میں اوہی تاں کہہ رہیا، آپاں ایویں ترے پھردے آں۔ اج ہی آپاں سوچیا سی کہ آپاں اج پوچا مارنا دیوار تے۔ تے اج ہی بارش آلا موسم تے بدل بن گئے ہیں۔ جے آپاں پوچا لا لیندے تے فیر بارش پکی سی اس ٹائم۔ بدلاں دی آواز آ رہی۔ بدلاں دی آواز تاں آ رہی ہے۔ پر تسی پہلے پوچے دا سوچ کے۔ آ توں تھوڑا جیہا پوچا لا دے، ہنے آ جانی بارش۔ اٹھ، ہانڈی رہن دے، بعد چ بنا لئیں۔ جے بارش چاہیدی آ تاں لا لا۔ بارش چاہیدی آ تے پوچا تھوڑا جیہا اٹھ کے لا لا۔ ہیں؟ میں کہیا ہلے مینوں بارش نہیں چاہیدی، میں ہلے نا ہانڈی بناؤنی آ۔ اچھا، فیر شام نوں پوچا لا لئیں، شام نوں بارش آ جائے گی۔ تے شام نوں منجیاں ڈاہ کے بہنا وا۔ چل، رات نوں لا لئیں۔ رات نوں اندر گرمی ہوندی، باہر سونا وا۔ چل فیر ہانڈی بنا لا۔ تیرے نال تاں ایویں ویہلا دماغ ہی خراب کرنا۔ لے دادو وی اٹھ گئی جنت دی۔ ہاں جی امی جان، دوپہر دی نیند پوری ہو گئی تہاڈی؟ ہیں؟ اکھاں کھل گئیاں؟ آہ دیکھو باہر ماشاءاللہ کنا سوہنا موسم بنیا ہے، کنی سوہنی حبس بنی ہے۔ آہ بدل ویکھو، ایڈی سوہنی حبس بڑے عرصے بعد بنی ہے نا، ہے نا امی؟ پتہ نہیں نیند خبر کیویں آ گئی ہے۔ کی کہیا؟ خبر کیویں نیند آ گئی۔ اچھا، خبرے کداں نیند آ گئی ہے۔ ہائے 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 ہائے۔ اوہدا وی حق ہے وچاری دا آن دا۔ آن دتا کرو، تہاڈی مہربانی۔ جاؤ منہ ہتھ دھو کے آؤ، فریش ہو جاؤ۔ ہالے توں تاں واقعی سالن بنان لگی، میں تاں کہیا توں مذاق کرن لگی، توں تاں واقعی ہانڈی بنان لگی۔ ہانڈی نہیں بنانی۔ بارش جے شروع ہو گئی تے فیر؟ فیر سارے شے چک کے تے کچن چ بھج جاؤ۔ کچن وچ بھج جاں گے، اوتھے بڑا چولہا لایا آپاں جیہڑا بل جائے گا۔ بارش رکو گی، فیر آ جاؤ۔ ہاں، ایہہ گل کر۔ انشاءاللہ تعالیٰ جانا جی، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ اگر زندگی رہی تے ایہہ کچن دے اُتے چھت آپاں سردیاں دے وچ پا لینی ہے، ٹھیک ہے نا؟ تاکہ جیہڑا ہے نا، اک تاں سردی چ ایتھے بہہ کے ہانڈی ہونڈی بنانی سوکھی ہووے تے اگ بال کے بندہ سیکدا پیا ہووے۔ سردیاں چ تینوں پتہ بڑا سواد آؤندا، ایداں ہی ہے نا؟ امی، میں جھوٹ تے نہیں بولدا؟ نہیں۔ سچی گل کردا نا؟ کی آلو انڈے پیازاں والے بنان لگی یا کس طرح دے بنان لگی اے؟ کوئی تھوڑا آئیڈیا دس تاں سہی، کداں دے؟ پہلے انڈے بوائل کرنے۔ اچھا۔ فیر سالن بنانا۔ فیر سالن بنانا، یعنی کہ دو دو کم۔ اوکے ہو گیا۔ مقدس، آہ کنک میں لے کے آیا، اینی کو بتھیری آ؟ ہاں جی۔ اینی کو بتھیری کنک؟ بہت۔ ہیں؟ جنت وی اٹھ گئی، ماشاءاللہ۔ گلِ گل۔ دیکھیو، دیکھیو۔ گلِ گل۔ ایہدا کم چیک کریو۔ یہ دیکھو جنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، کنے زیادہ بدل سیگے تے ایداں سی لگن ڈیا کہ بارش آ جانی ہے تے دھپ وی کڑکڑی نکل آئی۔ تے انشاءاللہ جو مرضی ہو جائے، کل ہر صورت جیہڑا نا اسی پوچا لا لینا۔ دیکھ لیے، فیر پھل بوٹے وی نال ہی بناواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ تے بارشاں تے دسیاں سی کہ بارشاں آنیاں وا، تے پر ایہہ کہ ساڈے ول تے صرف بدل بندے تے ڈرا کے تے چلے جاندے۔ کوئی گل نہیں، انشاءاللہ کل نوں نا اسی ہر صورت جیہڑا نا اپنے گھر نوں نا سوہنا بنا کے، کیونکہ گھر نا کچھ جیہا لگن ڈیا تے پوچے پوچے لا کے تے پھل بوٹے بناواں گے، گھر سوہنا لگو گا، رنگ برنگا۔ جدوں دیکھ رنگ برنگے کلر نظر آندے نا تے اک بندے نوں نا خوشی ملدی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چھلن لگی انڈے؟ ہاں جی۔ جدوں کٹیں گی نا چھل کے، ہیں؟ نہیں، ایہدے ثابت پاؤں۔ ثابت نہیں یار، ثابت مزہ نہیں کرانا۔ کہ ثابت پائیے؟ ثابت پاواں گے نا تے فیر ایہہ وی شورا جیہڑا خشک نہیں کرے گا۔ اچھا۔ ایداں اچھا لگدا۔ میرا تاں دل سی وچوں مینوں تھوڑا جیہا دے دیندی۔ ہاف ہاف کر لینے، ہاف۔ ہاف ہاف کر، تھوڑا جیہا دل سی کھان نوں میرا، توں میرا دل ہی ڈھا دتا۔ تے کھا لو۔ ہائے ہائے۔ کھا لو۔ کھا لو۔ دلوں نہیں کہہ رہی توں کہ دوبارہ ہانڈی مینوں بنانی نہ پے جاوے۔ لو جی، کھا۔ صحیح کر تے، ایہہ تاں ویڈیو چ توں کہہ رہی ہے، کھا لو۔ دلوں کہہ رہی ہے؟ دلوں کہہ رہی ہاں۔ ایمان نال دلوں کہہ رہی؟ ایمانداری نال کہہ رہی۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ دیکھ لئیں۔ فیر توں کل نوں ایہہ نہ کہہ دیویں کہ عمران تسی انڈا انڈے تے کیا دی نہ کرنی ہے۔ اچھا، میں وی مذاق کر رہیا۔ تھوڑا جیہا دے نا، ادھا کٹ دے تے ادھا وچ پا دیں۔ لو جی، ماشاءاللہ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ تے انڈیاں نوں نا میں ایداں دی کٹ لگان لگی ہاں، زیادہ نہیں کٹنا کہ بس چھوٹے چھوٹے کٹ لگانے آ تاکہ نا جدوں سالن چ پاواں گے نا تے مصالحے جیہڑے ایہدے چ جذب ہو جان گے تے انڈا پھکا نہیں رہے گا۔ مزیدار تے ٹیسٹی بنے گا تے تسی کہنا کہ اسی بار بار بنا کے کھائیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کٹ جیہڑے نیں میں دوناں سائیڈاں توں لگائے آ۔ الحمدللہ جی، سالن میں اپر رکھ دتا پکن واسطے، تے نال ہی نا میں مصالحے جیہڑے چک کے تے کچن چ رکھ لواں۔ تھوڑی جیہی میں زردی جیہڑی ہے نا جنت واسطے رکھی سی، میں کہیا اوہنوں کھلانی آں۔ تے دھپ تے بہہ کے نا سالن بناؤنا وی سوکھا کم نہیں ہیگا۔ یا سمجھو کہ دھپ، تسی کہو گے دھپے کیوں بہہ کے بناندی اے۔ تے چلو ہلکی پھلکی بدل جیہا سی نا، اس کر کے میں بنان لگ گئی، پر اگ دی سیک تے ہیگا نا، اوہدے نال تے پسینہ آؤنا ہی آ۔ الحمدللہ جی، ہانڈی میری نا تیار ہو گئی اے۔ ہن دیکھدے آں کہ ہانڈی دا چہرہ کداں دا۔ شکل وی دیکھنی۔ اینے پیار دے نال بنایا وا تے ہجے وی شکل ایہدی۔ اوئے ہوئے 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 ہوئے، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شکر اللہ پاک دی ذات دا کہ اللہ نے نصیب کیتا۔ کی خیال ہے؟ ہن اسے طرح کر لے، دو روٹیاں وی لاہ لے، بھکھ لگی کھڑی ہے۔ ہیں؟ بھکھ نوں بھکھ لگی کھڑی ہے، لاہ لے روٹی۔ ٹھیک ہے۔ آٹا وی تے میں گن کے رکھیا ہویا وا، تے ہن جلدی نال میں روٹی چھک سارا سامان رکھ کے نا روٹی بنا لیندی آں۔ توں اپنے ہتھاں نوں نہ روکیں، ٹرین بنا لئیں۔ ہلی جاندے آ۔ ہلی جاندے، کی خیال ہے انہاں نوں؟ کمبنی دا بخار ہویا انہاں نوں؟ وی ٹپی جاندے۔ کمبنی دا بخار ہویا نا، ٹپی جاندے، اوہی تے کہہ رہیا۔ ہن توں ہتھ نہیں ہلانے، ایہہ یاد رکھ لا۔ ایتھے رکے رہن۔ ہاں، اٹھ روٹی بنا۔ ہتھ نہیں ہلانے۔ آپ وی کہیا ہتھ نہیں ہلانے تے روٹی کیویں بنانی؟ تے ہن جیہڑا نا میں کہیا جلدی نال نا دوسرا چارپائی دا بسترا وچھا لواں۔ تے اما جی سرہانا تہاڈا، ایہہ جی انتظامیہ دا، تے نال ہی نا میں رکھیا ادھر، میں بنانا سی تیل، تے اس کر کے نا تے گھیو میں رکھیا ہویا وا، تاں کر کے کہ نا جنت دی نا میں مالش کرنی ہے تے کنک دے دانے لیا۔ اوہ گھیو اوداں وی نظر آ رہیا، ہتھ لازمی کر کے دسنا، فیر اوتھے ہی گل آ گئی کہ ہتھ ہلائی جاندی ہے۔ تیرا کوئی علاج کرنا پینا۔ تے فیر کولے دے وچ کنک دے دانے۔ فیر امی، اتھوں اٹھو نا، اٹھو، اتھوں رسا لے کے آؤ، رسا لے کے آؤ جی، بنھنے آں۔ اٹھیں امی، رسا لبھ کے لیا۔ ہٹ، ہٹ، پچھے ہٹ، پچھے ہٹ، پچھے ہٹ۔ ماں، اینوں پھڑ، اینوں بنھیے۔ ایدے، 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 ایتھے، ایتھے، اینوں بنھ۔ سارے پروف جیہڑے نا ویڈیو دے وچ، کوئی ایہہ نہیں کہے گا کہ ایہدے شوہر نے نال زیادتی کیتی۔ بنھ۔ قابو نہیں آندی کھلوندی کتے نوابزادی۔ تینوں کنی واری کہیا ہے؟ سمجھ نہیں آندی تینوں؟ زور نال بنھ۔ ادھر ہٹ، میں بنھاں۔ پچھے ہو، میں بنھاں امی۔ بس، بس۔ نہیں، زور تیرا نہیں لگ رہیا، میں بنھاں۔ ہن رون دیندے کہ میں تینوں ہے نا۔ چل اٹھیں، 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 منڈھ لاہ، اٹھیں۔ تاں ایندی لتاں وی بنھیے ماں، اندروں اک دوپٹہ چک، لتاں بنھیے ایہدیاں۔ رون دا کوئی کم نہیں تیرا، آئی سمجھ میری؟ رونا نہیں۔ ہن توں اس طرح کری کھبڑا، سارے ویڈیو دے پروف ہن بھئی ایہہ نہ کوئی کہوے کہ سس تے شوہر نے زیادتی کیتی۔ کیوں میں؟ ایویں اٹھ کے روٹی پکا، اٹھ۔ اے اتاں اٹھ، روٹی پکا۔ ایہدے جی ہتھ اس واسطے بنھے، ہلا بہت رہی ہے۔ کیوں جنت؟ کیوں گلے گل؟ ہن تیری ماں ہتھ نہیں ہلاؤ۔ ایداں کداں روٹی بناواں؟ بنا۔ ہتھ تیرے لمبے نیں یا تیرا؟ میرے ہتھ۔ اگوں ہسی جاندی ہے امی۔ میں کہیا، ہن میرے ہتھ بنھے ہوئے آ۔ کی کراں؟ ہن ہسی جانی، تیری گل دی تاں سمجھ نہیں آ رہی۔ ہتھ میرے بنھے ہوئے آ تے روٹی میں کیویں بناواں فیر؟ فیر ہلائی جاندی ہے، ہتھ بنھ وی لوو نا، فیر ایہدا اوہی کم ہے۔ مینوں لگدا ہے اوداں ہی لاہ دینے چاہیدے ہتھ ایہدے۔ او جنت گل کہہ رہی ہے، میری ماں دے ہتھ کیوں بنھے ہے جی؟ جنت نے وی کہیا تھا کھول دو تے میں روٹی بنا لواں فیر۔ اچھا۔ ہن تیری مہربانی، ہتھاں تے تھوڑا نا کنٹرول رکھیں۔ ہتھ بنھ دو تاں وی ہلدے نے۔ آ ویکھو، آ غصے کر۔ کھول دتا بس۔ کھول دتا جنت۔ کھول لے۔ گلے گل، گلے گل، گلے گل، گلے گل۔ پاس آ جا، میرے پاس آ جا۔ الحمدللہ جی، ہانڈی روٹی میں کر لئی ہے، تے نال ہی میں کہیا چلو روٹی دے نال نا پیاز سوہنے لگدے آ، تے پیاز کٹ لینے آں۔ تے اک پیاز ساڈے کول مکدا ہی نہیں، تے اک ہی پیاز نا مکدا ہی نہیں ہیگا، تے ہاف ہاف کر کے نا تے رل مل کے نا کھا لاں گے۔ سلیم خان، بسم اللہ کرو۔ تہاڈے پسند دی ہری مرچ وی رکھی، پیاز وی رکھیا وا تے انڈے والا سالن وی رکھیا۔ خوش ہو؟ تہاڈی فرمائش تے میں سالن تیار کیتا۔ تہاڈی فرمائش تے انڈے والا سالن وی بنا دتا تے پیاز وی، ہریاں مرچاں وی کٹ دتیاں، نال گرما گرم روٹیاں وی ہن۔ تے کیسا لگیا تہانوں؟ بہت شکریہ، بہت بہت شکریہ۔ خوش ہو؟ بہت خوش ہاں، اللہ تینوں بہت سارا دے۔ ڈھیر ساریاں دعاواں دیو۔ ہاں۔